بند پڑا چھوڑنا ہی چچو اصغر. بسم اللہ الرحمن الرحیم. اللہم زد فزدنی اللہم زینہم بلسانی بحق لسان اللہ علیہ السلام. اللہم قل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذی الساعات وفی کل ساعت من ساعت اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا دلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا. یا رب صلی علی محمد وآل محمد واجل فرج آل محمد. عظمت صدیقۃ القبریٰ بلند صلوات. صادق آل محمد فرمایا جڑا کھلے چہرے نال درود پڑھدا ہے اندے رزق وچ کمی نہیں آندی. بلند صلوات. میرا اللہ جتنے حاضر بیٹھن الحمدللہ میں ہن کربلا دی زواری کر کے آیا تے میں دعا کرنا حسین علیہ السلام تو اسے سال اپنے روزے دی زواری نصیب فرما. میرا مالک اللہ میریاں پردے دار ماواں بہنا آقا زادیاں دے پردے دی محافظت فرما. مالک اللہ حاضرین جت بھی رشتہ دارنج کوئی مومن موالی بیمار ہے تے اللہ اس نو صحت سلامتی عطا فرما. کوئی پہاڑ مومن ہے تو میرا مالک اللہ کربلا لے اندر صدقہ اگر بیمار ہے تو اس نو صحت سلامتی عطا فرما. کوئی درخت مومن بیمار ہے تو میرا اللہ اس نو صحت سلامتی عطا فرما. اے دربار بڑا بڑا ہے. اے دربار اے ویڑا بی بی زینب سلام اللہ علیہ دے نام نامی نالے. میرا مالک اللہ شریکت الحسین دے نام دا امام برگائے حاضرین اج پردے دار رنج کنیز فاطمہ سمیت جت بھی کوئی اولاد دے میرا مالک اللہ آقا شیدر سمیت اولاد نرینہ عطا فرما. میرا مالک اللہ بے روزگاران روزگار نصیب فرما. بانی مجلس دے گھر بار مال رزق عزت بخت اضافہ فرما. میرا مالک اللہ شاہ زمن دے صدقے جتنے شوق زواری رکھتن میرا اللہ قبول تے منظور فرما. ایک دعائے بڑی سونی جی دعا ہے تے آمین ضرور کرنی ہے. میرا مالک اللہ میں بڑا سفر کر کے آیا بہت بڑا دربار ہے. یہ جتنے حاضر بیٹھن تے بھاویں کو باہر کھلوتا ہے میرا اللہ انن اتنی دیر تک کو بازار وکھا جب تک انہاں دیاں بہناں نال ہوں. میرے مولا جلدی دے نال انن بازار شام دی زواری نصیب. علی دی عزت والی بیٹی دا صدقہ انہاں دے گھراں تے رحمتاں دے نزول فرما. مومنہ بیمار ہے صحت سلامتی عطا فرما. وسدے رہو بسم اللہ. چاچو اصغر دے بیٹے ان سے سلامتی عطا فرما. مکان دی چھت زوار بھی ہن میری مرشزادیاں تشریف فرما ہن. میرے مولا نازک دور اج پردے دی محافظت فرما. جنہ دا دنیا تے پیچھے پڑھن والا کوئی نہیں انہاں دی قبر دی روشنی واسطے بلند صلوات. اگر نیاز حسین ہے کہ قدم اگاں تشریف گے نہ ہوتے میں مولا بھائی جان جڑے جوان بیٹھو مجلس ازا آخری مراحل شروع ہو گئی ہے. جڑا اگاں آسی اسے سال کربلا ویسی جڑا اگاں آسی مہربانی کرو سر.
اجازت ہے ہوں میں نوکری شروع کرا۔ علی علیہ السلام دے سارے پتر لجپال ہیں۔ تھوڑے جہا ہاتھ کھول کے مجلس سنیا ہے، زبان نو حرکت نہیں ہوئے، میرے واسطے نہیں بولنا، اپنی عاقبت واسطے بولنا۔ علی دے سارے پتر لجپال ہیں، علی دے سارے پتر کریم ہیں، علی دے سارے پتر سخی ہیں، علی دے سارے پتر رج کے سونے بھی ہیں۔ میری مرضی بن گئی ہے کہ سید میں تون علی دے اس پتر دی حدیث سناواں جڑا بطول جیسی ماں دی جھولی چ بہ کے مطالعہ لوح محفوظ دا کر رہے۔ جنت البقیع دے سردار حسن امیر فرمایا جڑا بندہ میری ماں زہرا تے درود پڑھ سی جنت وچ اتھے ہو سی جتھے عیسیٰ نبی ہو سی، بلند صلوات۔ نعرہ تکبیر، سبحان اللہ، تھوڑا جا نہ اونچا، نعرہ تکبیر، مرحبا، نعرہ رسالت، نعرہ رسالت۔ جیندہ لنگر نجف چوں آندہ ہتھ بلند کر کے بولے نعرہ حیدری، جڑا نعرہ مرے سی زواری کرے سی، ایڈا وڈا نعرہ مار جو جنت واجب ہو جاوے، ہتھ بلند کر کے نعرہ حیدری، سبحان اللہ۔ عظمت صدیقۃ القبریٰ، بلند صلوات سارے۔ ہر انسان دل ہے بھی میں مولا دی شان پڑھا، ہر انسان دا نصیب تے مقدر نہیں جو مجلس حسین وچ بندہ آوے۔ یہ بہت بڑا مقام ہے۔ کربلا جا کے اس مجلس دی عزت دا پتہ لگ گئے کہ اس مجلس دا مقام کیا ہے۔ اے جس کلین تے با عمران شاہ جی تو بہ کے مجلس پہ سن دیو نا جنہیں کلین تے، اس نو عام کلین نہیں سمجھنا، انو عام دری نہیں سمجھنا۔ جدہ محمد باقر دے ویڑے چ مجلس ہوئے آنا تو محمد باقر نوکران آکھیا تساں سبیل دیونی ہے تے کلین میں اپنے ہاتھ نال وچھاونی ہے۔ اتنی شان اس کلین دی تے اتنا مرتبہ ہے اس کلین دا۔ اے بچے ذرا آرام کرو۔ علی علیہ السلام دے پتران دا صدقہ بڑا عظیم جملہ پہ پڑھدا، بابا جی سیدو دعا کرے سو کربلا لیاں دا صدقہ مولا تن کہندہ محتاج نہ کرے۔ بڑا وڈا ملک پاکستان نے جملہ پڑھے، کربلا بین الحرمین اچ کھلو کے پڑھے، ہر انسان دا مقدر نہیں جو حسین دی مجلس سے چاوے۔ اے ستر دسے سی کن ماں نادی علی پڑھ کے دودھ پلایا، ہر انسان دا مقدر نہیں جو حسن امیر دے دسترخوان تے بہ کے لنگر کھاوے۔ مہربانی سرکار، مہربانی سرکار، اللہ تو نوسدہ رکھے۔ اگلی گل بڑی ذمہ داری نال پہ کرنا، بھئی ہر انسان دا نصیب تے مقدر نہیں جو عمران دے چاندہ ابو طالب دی پاک دا وارث، ردائے آدم، خلت ابراہیم، کمر بند اسحاق، جبہ ابراہیم، زیب تن فرماون والا، ماہر معاشیات، امام کائنات، اللہ دی وحدانیت دا اکلوتا عاشق علی ابن ابی طالب۔ چلو 70 جملہ چڑنا چاہنا، چند بندے کیڑے خیال اچ بیٹھیں، غریبان دی کاج، نبیان دی لاج تے ولایت دا جاج۔ جڑا نعرہ مرے سی کربلا جاسی ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ مہربانی سرکار، راضی تے بیٹھے ہو سرکار۔ ابو طالب دے پتر دا نام توجہ سونا کر کے تے مٹھا کر کے چاوے۔ شاہ جی رش لگائے پیر عمران شاہ جی، دربار بھرے ہویا ہے محمد باقر دی کچاری چ، تے پیر میرے والے پاسے لکھا ہے پیر رکھن دی جا کوئی نہیں۔
ایک بندہ نکر تے بیٹھا ہے جویں دربار ہے تے جویں آؤ سونڈ نکر تے کھلوتا ہے میرے دکھائے انج ایک بندہ بیٹھا ہے محمد باقر دی کچاری چ او سونے سونے نعرے مارے سونے سونے ناچ آوے بڑی مٹھی آواز نال بڑی سریلی آواز نال جدہ تیرے مرشد علی دیواری آوے نا اس دی آواز بھی خراب ہو جاوے علی دا نام مٹھا کر کے چاوے تیری سونی چوب دی قسم محمد باقر دے چہرے تے جلال آیا ممبر چھوڑیا موڈا ہلا کے پہ فرمیندن اوے میرے دادے دنا چاہ تے بھاویں نچا تیری مرضی دی گل لے پر گل یاد رکھے کہ ناتے جہکا علی دنا ہے جیڑا چاون تو با شرمندگی نہیں ہو دی اللہ تو نہ آباد رکھے خدا تو نہ وہڑا آباد شاہ ایک سلوات پڑھیا ہے سونی جی مولا دی ذات مجلس میں بہت دوروں آیا اللہ تو نے گھرن آباد رکھے ذرا بخار تھیا ودائی تے سردی ودائی اللہ تو نے کسے دا محتاج نہ کرے تو اے جڑی دنیا ہے جس دنیا تے اساں جیندے پئے ہاں اے جھوک فنا دی مت کوئی سمجھے بھئی میں خان نہ ملکاں ڈیرے داراں رئیساں میرے اتنے رقبے میرے اتنے پلازے تے میں زندہ نہیں میرا بھیرا شاہ جی جڑے اے والن اے قبر دی مٹی تے لگنن علی نال اتنی دشمنی کر جتنی دشمنی قبر اچ پسا چھوڑے اللہ تو نہ ویڑا آباد شاد رکھے بڑا عظیم جملہ ملک پاکستان اچ الحمدللہ ہر کونے تے پڑے ہے اللہ ظہیر بھائی دا ویڑا ہمیشہ آباد شاد رکھے پوری توجہ چاہنا شیعہ سنی صاحبان محمد عربی ممبر تے مقتلہ لکھ دے رسول ایڈا سونا ممبر تے بیٹھا لگ دے جیویں ستارے 14ویں دا چن ہوئے تو سکے آکیا کہ یا رسول اللہ ایک مسئلہ درپیش ہے نبیوں دا سلطان تیرے جواب تے کروڑا سلام محمد عربی مسکرا کے فرمایا گھبرا نہیں تیرے پوچھنے چ دیر ہے میرے دسنے چ دیر کائی نہیں ہو سکے یا رسول اللہ کمر جھک گئی ہے یا رسول اللہ سر دیوال سفید ہو گئے یا رسول اللہ میں مجمع ویکھن نہیں آیا ازاداراں مولا دا زواراں مولا دا ذاکراں روحانیت اور عائزی نال مجلس پڑھن دا دیاں پوری توجہ چاہنا نبیوں دے سلطان فرمایا گھبرا کے روندہ کیوں سکے یا رسول اللہ حالت وکھیا ہے پوری توجہ بھائی سارے عزادارو ہو سکے یا رسول اللہ حالت ویکھو کمر میری جھک گئی ہے یا رسول اللہ سر دیوال سفید ہو گئے یا رسول اللہ ضعیف ہو گیا کسی نے ایک ساتھ مارا کوئی جواب دیندا ہے تے کوئی نہیں دیندا اے جاندا جو قبر حق ہے اے جاننا جو معاشر حق ہے تے یا رسول اللہ کائنات دا بد نصیب ہو سا میں اگر تیری جی ہستی دی موجودگی یا رسول اللہ میں مر جاواں تے بغیر حق ڈٹھے دے مر جاواں تے نبیاں دا سلطان مہربانی فرما ایک واری کھاوے علی دا بندہ تے زبان نو حرکت نہ دے وے نہیں ہو سکدا شاہ جی محمد عربی فرمایا پریشان کیوں ہو سکے یا رسول اللہ ایک واری مرہن تو پہلے میں نے حق دا سلام کرا چا میں نے حق وکھا چا یا رسول اللہ تاکہ مڑا مڑ مٹی دے تلے میں آرام نال تے سکون نال سمجھاواں تیری عزت دی قسم محمد انج نہیں فرمایا میں اتنی نمازاں پڑھ سا اتنے روزے رکھے سا پیچھے تن حق دسے سا کانڈ کرے بندہ جیڑا ہن کھاندا علی دت نہیں بولیندا محمد عربی فرمایا او جیڑا سامنے حجرہ ہے اس حجرے دا پردہ ہٹا تن حق نظر آوے سی بڑھڑا دا سوٹیاں زمین تے ڈھے پئیاں جو حجرے دا پردہ ہٹایا مسلح تے عمران دا چانا علی نظر آیا
کدی زمانہ علی نو من ویندا تو رضا دیاں بھیڑاں رول کے نہ مرنا. سبحان اللہ. مجلس فضائل دی ہور میں لمبی پڑھا ہا پر سید آخر تے جنازہ برآمد تھی سی تے جڑا جڑا بندہ جنازے تے آوے وطن تے ول کے ویندا ہے. تیرا میرا گھر نیڑے ہو سی سفر نیڑے ہو سی جے کم ونجنا ہے اندے پیر زخمی ہیں. شاہ جی تھوڑا جی آواز بتائے مہربانی. کدی زمانہ پوچھیا نا بھئی سردی دی رات ہے تے ہر کوئی اپنے اپنے گھر وچ موجود ہے تے شیعاں دا کیڑا نقصان ہے. چھاتے دھیاں ہی روندیاں تے بہنیں ہی روندیاں. کربلا ویسیو بندہ اسے سال میں دعا کرے نہ زواراں جیڑا اس سطر تے ہائے کرے سی. اور روان والے جوانوں جتنی سجاد دی کنڈ زخمی آئی اتنی موسیٰ کاظم دا منہ زخمی آئی. سبحان اللہ. جنازے تے آئیں تو اچھی ہائے کر شالا بھیڑا نو نصیب ہوں. گھارج جنازہ پہ ہوئے نا گھارج شیعہ دا نقصان ہے یا کوئی نہ بولو بولو جوانوں بڑا وڈا نقصان ہے. مجلس انج پڑھساں جی میں حسین علیہ السلام دے بوئے تے پڑھی پوری توجہ چاہنا وہ ہائے کر کے گھارج جنازہ پہ ہوئے سید تے جنازے دا مالک نہ روے نا بارو آ کے کوئی نہیں روندا. میں ستر پڑھساں تو ہائے کرے سے تن نالا لومتی وے کے ہائے کرے سی. جنہاں پتہ لگ سی وکھے سی شیعہ دا بڑا وڈا نقصان ہویا ہے. لچوی رجب نو ایتھے جنازہ نکلے تو ہائے بھی کیتی ہو سی ماتم بھی کیتا ہو سی. دل دکھ سی میڈا اگر ان ستر تے ہائے نہ کیتی. اور روان والے جوانوں او قیدی غریب ہوندے جن دی ملاقات کوئی نہ آوے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میں تے مجلساں پڑھدا رہندا میں پتہ ہے تساں رومن دے عاشق ہو. ایک جملہ میں معافی مانگ کے حسین دا پڑھساں اے بی بی دا وہڑا ہے. الحمدللہ حسین مور لائیے تے کوئی دن بعد میری شام دی تیاری ہے. میں بی بی دے بوئے تے کھلو کے کھیساں میں تیرا دکھ پڑے ہے تے تیرے اکبر دے ماتمی ماتم کیتا ہے. اللہ قبول فرماوے. رواوڑ مقصد شاہ جی آخر میں جو اتنے دور آیا تو میرے دل آدھے بھائی میں تن رج کے وین سناوا. موسیٰ کاظم دے جنازے تے سجنان دے رہے تے درد ودھ دے رہے. نجفہ لے آئے کربلا لے آئے اور روان اللہ سجنان دے رہے تے درد ودھ دے رہے. میں علی اکبر دا ذاکراں بھری جوانی چاں تیرا مہمان آئے گالی چ کپڑائے تے اے بی بی آلیہ دا ویڑا اے ہاتھ بان کے تیری منت پہ کرے نا. آج اللہ جنازہ کاظمی سیدان دا اتنی اونچی ہائے کریں کم از کم بری سرکار تے شاہ چند چراغ دے بوہے تے تیری ہائے جاوے. روان آلیہ جڑا موسیٰ کاظم دے جنازے تے بی بی زینب آئیے نا تے سجاد دے نال آئیے تے والا چو رات پئی واندی آئی. موسیٰ کاظم نو زار بھولیے تے تڑپ کے پیادے اماں تن کے اتنا مارے ہے اماں تیرے مرن دے بعد دی والا چو رات پئی واندی ہے. شیعہ نہ سڑاوے جیڑا ہون ماتم نہیں کریں دا. رو کے پیادی موسیٰ کاظم کربلا تو لے کے شام تک نانے دی امت من بڑا مارے ہے جڑا ہے ماتمی ہو ماتم کرے سی. رو کے پیا دی کاظم ایک درد آیا ہے میں قبری چی روساں میں معاشری چی روساں سیدہ دے اما کیڑا درد ہے. اے جملہ میں غازی دی قبر تے مور رکھ کے کربلا پڑے ہے. رو کے پیا دی کاظم میں نسل مارے نے جڑا اصغر دی ماں پئی وے دیا. سبحان اللہ. ولا ہائی کر کے رومنا لیا. میری عزت آلیاں پردے دار ماواں بھیڑا آقا زادیاں
کچھ زوار گروٹی دے موجود ہو سن جڑے ساڈے نال زواری تے گئے، تو میں منت پہ کریں نا کل والی دہاڑ چھوڑ کے تھوڑے دہاڑے پہلے بی بی زینب دے دکھن رونے ہو، 23 رجب والیاں مٹھیاں، 24 رجب 25 رجب والی خاک اجے ساڈے سر وچ موجود ہے۔ اے کل نہیں تا پرسوں حسین دی او بھین ٹرسی جن ٹرن دا وال نہ ہی آندا، تے میں بھیڑاں دی منت کرے ساں کوشش کرائے جدہ 28 رجب دی مجلس وچ ونجائے سونے دے زیور لہا کے ونجے آئے۔ کر سوال منت کیوں کرے نئے تیر عباس میں کتاب وچ پڑھے ہے مجلس وچ سی آزادی آندی ہے جین دے لوہے دے زیور آئیں۔ سبحان اللہ سبحان اللہ۔ سجن ہوندا ہوئے سید جیڑا بندہ جنازہ چھوڑ کے نہ جاؤ، تورا کچھ سائے تورا کچھ ایک رشتہ ہے کربلا لے نال۔ کون ہے ساڈا کربلا لے تو سوا ساڈا کون ہے شاہ جی؟ اس زمانے ساڈیاں دھیاں نو مارے ہے، لوگاں سارے جلوساں چ بے ایمانی کیتی ہے، لوگاں ذوالجلال نو روکے۔ ساڈا جرم ہی ہے اگر روٹی آ لیا اساں اونوں رونے ہاں جن رج کے بھیڑاں نہیں رونیاں، دی لاش تے دھیاں نہیں رونیاں۔ اللہ تیرا ماتم قبول فرماوے۔ عدالت لگ سی معاشر دے میدان وچ، ہر کوئی آسی پر ڈوں قیدی اللہ دی عدالت وچ ایسے آسن جنہاں دے گل وچ رسی ہو سی، جنہاں دے ہتھاں چ کڑیاں ہو سن، کوئی نہ روے نکیاں دھیاں لے بندے دی ہائے نکل ویسی۔ پہلی ہستی رباب دی دھی سکینہ، تیاری کرتا میں بسم اللہ کراں، تیرا بسم اللہ کراں مزاج میں جاننا۔ علی اصغر دی بھین سکینہ، تجھا تیرا تے میرا 7واں امام موسیٰ کاظم۔ شاہ جی تیرے رومن دی قسم ہے، انہاں دنوں دے وچ جتھے جملہ پڑھے ہے تو میں اکھی نال کربلا بندی ڈٹھی ہے۔ یہ جملہ مرد رومن تے بھاویں نہ رومن چھٹی ہے، جنازہ اللہ تیری دھیاں دا پردہ رکھی۔ یہ بھیڑاں واسطے جملہ ہے، یہ آقا زادیاں واسطے جملہ ہے تے ماما واسطے جملہ ہے۔ گل غور نال سنائے، رسول دی اولاد چوں ترائے ہستیاں ایسیاں جنہاں دیاں امت رسول دی پسلیاں تروڑیاں، اے ہون تو رونا ہے انہیں تہائی کیتی ہے جی میں تیرا حق بنندہ آئی، پسلیاں تروٹی ہوئے۔ کر سوال کیڑی ہستی جے پھریں تا ہائے انج کریں جی میں تیرے اپنے جوان دا جنازہ ہوئے۔ پہلا محمد دی زخمی دھی زہرا، حسین دی ماں دا بسم اللہ کرا پاسا زخمی آتے پسلیاں تروٹ گئیاں۔ نہیں او شیعہ جڑا ماتم ہوڑ نہیں کریں دا، دوسرا کربلا دا غریب حسین اور ونا لیا بھیڑ دے تھی پیا جدہ شمارا کے گھوڑے بجاؤ پسلیاں دے ترٹن دی آواز بھیڑی سنیے تے دھی بھی سنیے۔ تیسری ہستی ہے تیرا تے میرا امام جیندہ تھوڑی دیر دے بعد جنازہ نکل سی، موسیٰ کاظم۔ عزادار میں تیرا مہمان میرے تھے دلی درد ڈھیر سارے، میں مضمون نہ پہ پڑھتا، مضمون نگاری دا ٹائم نہیں، مکان دا ٹائم ہے، جنازیاں تے امتحان نہیں گھنیں گے۔ جتھے جنازہ ہوئے نا اے بانی دا کام اس پھوڑی وچھا چھوڑیے، ذاکر دا کام ہوندہ اشارہ کر دیندہ ہے، منظر دورا دیندہ ہے، ہائے کرنا تے ماتم کرنا تو جان تو بی بی جانے جن 72 جنازے تے ایک وین دی اجازت ہے آئی۔ سبحان اللہ سبحان اللہ۔ کاروبار دے سلسلے دے جے کسے مصروفیات دی وجہ تو 23 24 25 26 27 رجب تک موسیٰ کاظم دی غربت تے نہ رو سگا، موسیٰ کاظم دے دکھاں تے نہ آ سگا، نیا ماتم کیتا تے تن رومن دا ذریعہ دسینا۔ اس تو وڈی مثال ہی کونی، اگر ہنج نہیں آندی نا گھر جا کے شرم آوی تا کمرے دا دروازہ بند کر کے 2 رکعت نماز امام موسیٰ کاظم دی بارگاہ ہدیہ کریں، جن سمجھ آ گئی قبر تے روندہ راسی اور رومانا لیا۔ پہلے رکوع اس طریقے سید 14 منٹ کھلوتا رہا،
तुसा हाय नहीं कीती, मैं 14 मिनट आखे 14 साल तो नहीं आखे। सुबहान अल्लाह, तेरी नस्ल आबाद होवे। इंज रोज में शाम गरीबा ज़हरा दियां धियां रुनियां। अल्लाह तुहाडा मातम कबूल मंजूर फरमावे। जॾहिं 5वें 7वें मिंट च हड्डियां थक वञनी, बगदाद अलमो करके आखें रज़ा दा बाबा तेरा अपना नसीब है। सुबहान अल्लाह। हाथ खोल मेरा सोना, मैं तेन वैन करके सुनावा। रोंदा हो बिस्मिल्लाह हो मेरिया भैणा, शाला तुहाडी चादर सलामत रोवे। दो सैयदादियां ऐसियां, चलो जुमला मैं हुण बीबी दी कबर दा सलाम कीता तो मेरा दिल आदा मैं जुमला पढ़ा। दो सैयदादियां ऐसियां जिन्हां दे पैरां दा खून पत्थरां पीता है। सुबहान अल्लाह। लफ्ज़ ही होंदे ना, लाजमी नहीं भी मैं उच्ची सुर नाल बंद पढ़ा, बंद जाकिर पढ़े तो सुन्नी रो पौंदे। मैं दुआ करें ना जड़ा ऐसी सतर तिहाई करें। दो सैयदादियां ऐसियां तैरबाज जिन्हां दे पैरां दा खून पहाड़ा पीता है। पता नहीं कौन है जड़ा मातम करे सी ते शाम जासी। पहली असगर दी भैन सकीना, शाला तेरिया भैणा दी चादर सलामत रावे। दो असावा दे पहाड़ा ते रज़ा दी भैन रोल के मर गई। मरहबा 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 मरहबा। अल्लाह वसदा रखी, अल्लाह वसदा रखी। नाने दी कबर ते मूसा काजिम नमाज बैठे पढ़ते। मेरा पढ़ना सौखा, तेरा सुनन सौखा। यार थोड़ा जिहा ज़ेन बगदाद ले जाओ, काज़मैन ले जा। उस गरीब दी कैद कितनी हो सी। एक लाजे वास्ते थोड़ी जी देर वास्ते किसी जवान नु आगर कपड़े नाल, जंजीर नाल नहीं, लोहे नाल नहीं, एक कपड़े नाल तेरे दोए हाथ ते तेरी कंड मगर बन देवे ते तू न खलो सकसे। जेड़ा नहीं पे हाय करेंदा ते ओंदी किवें निभदी होसी। जदा हाथ चैंदा ही तां भी नेज़े लगदे आएन। सुभान अल्लाह। करबला बन गई है शाला भेणा नु नसीब। अल्लाह तोड़ी हाय कबूल मंजूर फरमावे। सैयदादा कयामत दा मंजरा, त्राए रस्सियां ऐसियां ए हुण जुमला मेहनत आला ते हाथ पे बने ना। सारे सारे अपने आप नु इन समझे आए जिवें रज़ा दी कचारी च बैठे हो। जाकिर मौला मूसा काजिम दी शहादत तुस इन समझना असा काज़मैन बैठे हाँ, असा मशहद बैठे ते मौला दी बीबी दा दरबार है। लफ्ज़ां ते गौर करा। त्राए रस्सियां ऐसियां ज़हीर भाई जड़ियां कौमे शिया सैयद माशर ताईं रोसन। कबर दी कात तक रोंदे रसन शिया। त्राए रस्सियां नु है को बंदा जेड़ा हाय करे ते करबला जावे। पहली रस्सी शामे गरीबा शिमर हरामी असगर दी मां दे हाथ च पवाई। सुभान अल्लाह। मैं वैन भी करे सा, तन मातम भी सुने सा, तन नोहा भी सुने सा। गल्लां सुन गरीबां दे दर्दां दियां। शामे गरीबा शिमर हरामी अली असगर दे मां दे हाथ च पवाई। ये रस्सी सैयद भूल सकते हो? बोलो यार। इस रस्सी नु माशर तक रोसो ना, 12वें दी कचारी तक रोसो। उमती रोवन न रोवन जेड़े सैयद बैठे हो तुस हाय जरूर करे आए। दूसरी रस्सी सैयदादा जेंदी सोनी कबर बनीए जेड़ी लाहौर च रोल के मर गई है। ए 6 पुत्रां दी बेवारिस मां है। इंदे वारिस दी लाश नु ही मारिया ने। ले पहली रस्सी अली असगर दे मां दे हाथ च ईद दा दिहाड़ा हा। दूसरी रस्सी हारिस कमीने रुकैया दे निके पुत्र दे गल च पाईए। जेड़े मातमी जवानो जालिम घोड़े ते चढ़े, इस घोड़े नु एड़ मारिए। घोड़ा कल्ला नहीं भजया, गाजी दे भड़े जे नाल भज पे। सुभान अल्लाह। तेरे रोवण ते मैं भेणा दे पर्दे कुर्बान करा। ये दूसरी रस्सी है। ले आ हुण तीसरी रस्सी मैं हौसले नाल मजमून पढ़न दा दियां। सैयद तीसरी रस्सी बड़ी औखी आई जेड़ी हारून दे सिपाही मूसा काजिम दे गल च पाई है। जे मौके दा मजमून जनाजे ते रोवण है। शेर पुत्रा ही अली दा। शाहजी बाजार दे विच मूसा काजिम नु 17 बंदे इस पासों नपे है ते 17 बंदे रस्सी इस पासों नपी है
تقدیر والے دے جو کام ان حرامی موسیٰ کاظم نو اس گلی چو گزارے جت غریب دا گھر آئی رومن والے میرے امام دے قدم رک گئے میں انج پڑھدا رہنا امام دے قدم نہ رکے ماتمی مالک دا نظام رک گیا سپاہی آدھے ٹردا کیوں نے بڑا رونا رضا دا بابا تے رو کے پیا دے تیری منت کرے نا تھوڑی جی دیر واسطے میری گل والی رسی ڈھیلی کر میرے زنجیر لہا میں دھیاں دا سلام کر رہا ہوں یہ جھنک دے کہہ دے نہیں حاکم دا حکم ہے تو نہیں جا سکتا ہے کوئی شیعہ جڑا اتھے ہائے کرے تے شام دی ملکہ دی بارگاہ چو دعا لے کے جاوے ایک شامی اگاں ود کے پیا دے کوئی ہے جڑا بھرے مدینے تیری ضمانت دے وے پتہ نہیں کون ہے جندہ دل پتھر دے میں نہیں جاندہ بسم اللہ جے گوشت دا دل لئی تا ہائے ضرور کرے سے ایک یہودی ہاتھ بن کے آدھے میں ضمانت دینا موسیٰ کاظم دی سپاہی جھنک دے کے آدھے ماتم دینا دا جملے ہاتھ پیارا نہ کرے اس اگے تو کیویں ضمانت دینا ہے یہودی ٹھڈا سا بھر کے آدھے میں زوجہ دستا ہے غریب دیاں 17 دھیاں ہیں تیری نسل آباد ہوئے ایدی کسے دھی دی آواز آج تک میرے کان تک نہیں آئی اور رومن والے جوانوں قیامت دا منظر 2 سال تیرا تے میرا امام فضل بن ربیع قید خانے چ قید رہے میرا میں پہلے آگے پڑھنا سوکھا سنن سوکھا قید بھگتاونی بڑی ہوگی جڑی 2 سال دی قید میرے امام نے بصرے گزاری ہے فضل بن ربیع نے شاہ جی خط لکھیا ہارون والے پاسے آدھا جلدی کر اس قیدی نو بغداد صدا میرے واسطوں کام باہر ہو گیا ہے ہارون رشید خط لکھ کے پیادہ ہے تیرے پیسے ودھینا تیری تنخواہ ودھینا اس واپسی خط لکھے ہو سکے پیسے دی لوڑ کوئی نہیں تے نہ جاگیر دی لوڑ ہے جڑا آیا مکانیوں ہائے کرے سی فضل بن ربیع خط لکھ کے پیادہ ہے جڑا دا ایک قیدی زندان چاہیا نہ میریاں دھیاں سمدیاں نہ میری زوجہ سمجھی آدھا کیوں تڑپ کے آدھا کالے برکے والی بی بی ہے جندی چادر لتھی ہوئی ہے آدھ رات لے بے کے آدھی ہے رضا دبابا جاگ ماں ملن آئیے سبحان اللہ او میریاں بھیڑا شرم نہ کرے آئے قسمت نالے مجلس سال بعد آندھی ہے اللہ توڑی ہائے قبول منظور فرماوے اور رومن والے جوان ہن میرے امام نو اوکھا ویلا قیامت دا منظر تفصیل نال میں شہادت دا جملہ پڑھدا اس ہارون کمینے بڑی وار میرا سونا ویر کوشش کیتی ہے بھئی میں کسے طریقے موسیٰ کاظم نو قتل کراواں اس ایک عورت نو بلایا ہے کہ حرامی پیادہ تو جتنی جائیداد منگ سے ماتمیوں قدر کرے آئے سردی ڈاڑھی ہے ہاتھ پیارا نہ کرے آئے اے حرامی پیادہ جتنی شائی اکھے سے نہ میں تندے ساں ونج کے موسیٰ کاظم تے تہمت لا اے عورت اگھاں ودھیے امام کڑیاں تو متھا چاہ کے پیادن تہمت نہ لاویں میں 17 دھیاں دا پیو ہائے تیری ہائے تے میں بھیڑاں دے پردے قربان کر دیں تہمت نہ لاویں میں 17 دھیاں دا پیو او ہائے کر کے رومڑا لیا مصیبت دا پہاڑا جنا عورت نے گل سنیے نا ہاتھ بن کے پیا دیے ایک گل دا جواب دے تیرا وطن کیڑا ہے جڑے مجلس حاضر بیٹھے ہو میری تواڈے نال گل لے تڑپ کے پیا دے جنا اجڑ ونجی وے وطن نہیں پوچھیں دے رو کے پیا دی جلدی دسا میں ڈہاں لاندے سیدہ دے میں سنجان میری ماں دا نا زہرا ہے میرے باپ دا نا علی ہے سیدہ دا یقین نہ آندا میرے نیڑا امام نے ہاتھ بلند کیتا پنڈی آلیا تے امام تڑپ کے پیا دن میری انگلیاں دے درمیان ویگ رو کے پیا دی ہاتھ ہٹا من گیا تو زخمی ماں دا پوترے ادکے ڈٹھے رو کے پیا دی میں ڈٹھے تیری اماں زہرا ہے رو کے آدھی جو موسیٰ کاظم بھیجی ہوئی تو حسین دی ماں سلام کرن آئی روندہ ہو جاندے دل حسین گئی کہ منظر دا حکم ہے جی میں منظر میں پڑھن دا آدھیاں منظر بھی پیش کرے سا اوکھا ویلا لو جی وین کریے ظالم آدھا ہے ہارون کمینے تے جنہیں یہ پلین بھی بیکار ہویا تے اعلان کر کے آکھا جلدی کرو ایک قیدی آدھا ہے میں بغداد دے زندان بڑی قید گزاری ہے میں جنگل دے جانوران نال جنگ کرے نا
جے میں جت گیا تو میں آزاد روندا ہو جائیں دل جو حسین دی قبر اس کمینے ہارون رشید نے جنگل دے بکھے تے تسے شیر منگائے انہاں پنجرے چ بند کیتا مضمون تو اگے سن دیو میں آکھ میرے دل دی آواز ہے میں غریب دا درد پڑھنا چاہنا دربار لگ گیا رش اے جنگل دے جانوراں دے پنجرے موجود ہیں پورے بغداد تبلے والے تبلے لے کے آ گئے ڈھول والے ڈھول لے کے آ گئے نچن والے آ گئے شرابی آ گئے یکدم ویکھ سا ایتھے کون ہے جڑا ہے شیعہ تے ہائے کرے یکدم شور بلند ہویا مارو او آ گیا جندیاں دھیاں نال نہیں سبحان اللہ سبحان اللہ میرے امام نو آ کے کھڑا کیتا نے عزادارو ہانج قسمت نال آندیے میں علی اکبر دا ذاکراں تیرا مہمان بھیرا ہاں ویراں مرشدادیاں دے درد غلاماں ظالم اشارہ کر کے دے جلدی کرو دروازے کھولو تاکہ شیر کاظم تے حملہ کریں ہانج قسمت نال آندیے ایک واری ہاتھ چاویں نے جڑا جنازے نو ہاتھ لاونا ہی ہاتھ بلند کرے میرا ویر جڑے بندے جنازہ چاونا ہے وہ ہاتھ جھکا نہ کرے سی جڑے جنازے نو ہاتھ لگنا ہے نا وہ جھکا نہ کرے سی او گروٹیا لیا میں انج پڑ درانا دروازے نہیں کھلے کھلے زینب دیوال رونا لیا جنگل دے جانور امام آلے پاسے بھاج پہ 7 قدم مولا دور آئی شیرہ سر زمین اچ مارے اللہ جانے کیڑا جوانے جڑا ہاتھ رکھ دے تے ماتم نہیں کریندا میڈا امام رو کے آدھے نیڑیا میں موت ودا گلینا سبحان اللہ تیاری کرے میرا سونا بھیرا اگلا وین کر کے آدھنی یار ماں رضا ہویا میرے مرن دا مول پویا رونا لیا شیر اپنی زبان چاہدے مولا میں کچھ نادا میں سلام کرنا یا سیدہ دیاندہ کیوں نے جنہ ماتم کرنا ہاتھ پیارا نہ کرے آئے اپنی زبان چادر کیویں آئیے پہلے زینب دی چادر لکا سبحان اللہ اے ہن تو سے بڑے عزادار ہو جی بڑے عزادار ہو سونا ماتم کی تے لکھواری آکھاں تیاری رکھے رو گیا دے مولا پہلے دھیاں دا دیتا یا رومان لکیا شاہ جی تھوڑی جی آواز کھلائے روانہ لے جوانو نبی امامو ہوندے جڑا ہر دی بولی سنے ہر دی سمجھے دوئے سید حقل مار کے آدھے میرے نیڑے آ میری قیدہ نہیں چھٹ کازم وین کر گیا دے تیرے حق جو دعائی کرے سا کان میرے نیڑے کر امام کوئی گل کریں دے روٹی آلے امام نے کوئی یا جوئی گل کی تیے شیر مود بھار زمین تے جھڑے جنگل دے جانور دن مولا اوکھا کام زمیں لائے روندا کیوں ہے رو کے آدھے میں نو مولا کے جدہ قیدہ چھٹنے صدا قوم دیا پہاڑیاں چلگا جاوے میں نے مولا کہ میری رلی ہوئی بھی دا محملہ سیا محمل تلے کھلو کے آنکھیں بابا سلام دے دہاوی مرحبا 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 کربلا بڑھ گئی ہے تیاری رکھے لکھواری آکھاں اور روڑا لے جوانو مصیبت دا پہاڑا موک دیا سیدہ دا میدان جڑے جنازے تو روڑا بیٹھے ہو روٹی آلیا چڑھ پیانے قید دا 14 سال میڈا امام روندے کہلے جھڑ پوندے سندی بن شاہ حرامی نیڑے آگیا دے رضا دا بابا میری منت پوری ہو گئی ہے روڑا لے جوانا سیدہ دے نکھوا میری ادھیا دور لاش تے روڑا لکوئی لے او ہائے کر کے روڑا لے اگلا وین کر گیا دے دادا میں نے زہر پیدے لے نتھے ہائے ضرور کریا ہے روڑا لے جوانو ایک لقمہ چاہے جتھو گزر دے جگر کپی کے باہر پہ آدھے روڑا
لیا سیدین تڑپا جویں شمر دے خنجر تلے غریب حسین تڑپا جندے مذہب وچ ماتم جے دے سیدہ دے ملازے دا مہمانا حاکم نو میرا پیغام دیا سندیا دے کیڑا پیغام ہے سیخا چوین کر کے آدھا وانج کے آنکھیں میل زہار گئی ہے مرحبا مرحبا اچھی ہائی کر توین کر لکھواری آکھاں روڑا لے جوانو سیدہ دے کمینہ میڈے زیور لہا دروغہ دے کن وینے سیدہ دے گھر وینا ظالمہ دے تیڑے کوئی گھر رے سیدہ دے زبان بند کرے آمد او گھر رے جتھے محمد قرآن پڑھ دا جنہ ماتم کر لے میرے والے پاسے دکھائے روڑا لیا نعرے تکبیر بلند کیتا مدد سگتی جوان ترٹ کے زمین تے جھڑ پہ اس علاقے آلیا امام اس حویلی چاہیے جس حویلی ستارہ دھیا مٹی تے ستیاں پڑیا ہیں جندے مذہب اچ ماتم جیزے ہاتھ پیارا نہ کر رہے روڑا لیا رضا دماغ پیا دیے قدم ہولے چاویا بغداد قیدی دا ویڑا ہے جنہ ماتم کر لے مدے دکھائے قاسم وین کر کے آدھے میں 14 سال دا مرحبا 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 تھک گئے تو چھوڑ دے میں تیاری ہے ماتم دی بولو جوانو لکھواری آکھاں اور روڑا لیا بی بی حقل مار کیا دیے مولا قیدہ چھٹ گئی علی سیدہ دنی رضا دی میں کفن چاوڑایا روڑا لیا بی بی ہک دھی دمو ڈہلیں دیئے رو کے پیا دیئے جاگو بابا لازدہ مہمان او ماتم کرنا لیا کوئی دھیے جڑی ہاتھ پئی چم دیئے کوئی دھیے جڑی سینہ پئی چم دیئے ہون ویکسا کتھے اکبر دا ماتمی بیٹھا ہے رونا لیا او دھی سامنے آئیے جڑی پہاڑا چرول کے مر گئی ہے رو کے پیا دیئے بابا سال کتنی آئی دا ماتمی نال گل سیدہ دے دویدہ رو کے پیا دیئے قید مدد سیدہ دے 14 سال تھیوال کھول کے آدھیے سادیہ غزر 28 ہائی دا گیا وچ ویڑے اپڑے ہائی ماد دھیا سکھ دیا نہیں مرحبا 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 او میری بھیڑا تیاری کرے لکھواری آکھا روڑا لے جوانوں قیامت دا منظرہ سند زہرا دے پرزے او ہائے کرک روڑا لے سکینہ دے در رضا دے حوالے سیازادہ دھیا وے دھیا یا زمین تے جھڑ دیا یا او ماتم کرنا لیا قاسم کوئی آجائی گال کی دیئے دھیا مٹی تے جھڑ پیا کو مالی بی بی آدھی رضا بابے کے آنکھیں روندہ کیوں ہے رو کے آدھے میں نو بابے آنکھیں کال پول بغداد ہائیو پہنچ ونجے وہ میرا سونے ادا سلطان سیدہ دے ہوسی سار زخمی مرحبا مرحبا اجی بھائی میں مسائب ہون شروع کرنے لکھواری آکھا جوان دا حکم جویں مولا دا قتل پڑھ داؤں پڑھ کے سنا روڑا لے زمانہ ظالم جھڑک دے کیا دا سندی جلدی کر میں جنازہ چاہی دے علی اکبر دا واسطہ نے حکواری سار چوائے میرے آلے پاسے دکھائے روڑا لے جوانوں سندی زندہ آند نیڑے آئے ظالمہ دے جدہ پہلی بار گیا تا محمد بیٹھا روندہ ظالمہ دے دوجھی واری آیا تا علی بیٹھا روندہ ظالمہ دے تیسری واری آیا زہرا دے وال کھلے آیا جوان نہ روے میری بھیڑا ماتم کرے آئے رونا لیا اس کمینے میرے امام نے زمین تے سمایا جے ماتم کرنا ہاتھ پیارا
کریا پنڈی آلیا ظالم دے بچے سر چلو دی میخ ماری رومن آلیا نیزہ لگے کالے ناللہ مرحبا مرحبا ہن ماتم ہویا زہرا وین کر کے آدیے اجر دی او سکھاون داؤ جیڑا وچ بغدا دے ملیا رو رو کے آدیے مل زہر گئے ہائے کاظم نو گال دبو ارمان جنازہ سیتا گلوین کر لے رونا لے جنان بغداد دے حاکماں عید کی تی پورے شہر چ جشن نہ منا کے ظالم دا کوئی قیدی مر گئے ویچ قیدان دے ماتم کرو جڑے جوانو تکلیفاں تو تانگ آگے ظالم دا شان لوڑ تھائی جنازہ کھلا رو تھائی کھلا رو اجے وین کر لے اج ماتمی میرے سامنے آؤ اور رومانا لے آ تو نہ کڑیاں دا واسطے میرے سامنے آؤ ایک اشارے دا حکم ہے جنہ ماتم کر لے رومانا لے آ تو سا سونا چاہیے رومانا لے آ تو سا رام دے نال رکھسو ایک منظر بڑا بڑے ممبر ہٹا میرا سونا اتھائی جنازہ کھلا رو اتھائی جلدی کر ممبر ہٹا میں نے کہ منظر دا حکم ہوئے اور رومانا لے آ قیامت دا منظر ایتھے پاسے نال ایک لازے استے جنازہ رکھا ہے تو ان جنازے دا واسطہ ہے اے پاسے نال تھوڑا جنازہ رکھو نا میں ایک منظر بنا کے دکھائیں تھائی رکھ دے میرا سونا بھرا رکھ دے جڑے مکانیوں منظر بنا روندہ ہو جاندے دل حسین دی قبر ہوئے اے لازے استے امجد جنازہ رکھو تو مکانیوں میں تن مکان دے وہاں اون پڑھا جی میں پڑھن دا حق ایک باری جنازے دینا تو سارے زمین تے بہ جاؤ سارے زمین تے باؤ منظر دا حکم ہے قیامت دا منظر شالا بھیڑا نو نصیب ہے رونا لیا میرے آلے کاسے دکھائے جتنے سیدوں میرے دکھائے پنڈی آلیا تے جنازہ بڑے آرام دے نال رکھے رونا لیا پول بغداد تے حرامی زمین تے جنازہ سٹیا زہرا ویڑ کر کے آدھیے کو نہ مارو پردے مرحبا مرحبا ہن کربلا بڑھئے ہن ماتم ہویا اور روانہ لیا میرے آلے پاسے دکھائے امجد میرے دکھائے ظہیر ماتمی جوانو روانہ لیا جنازے نو کیے چوندے ہو اس طریقے سید میرے دکھائے تو جنازے دا واسطہ ہے روانہ لیا جنازہ انج چوندے ہو جنازہ آرام نہ رکھیں دے ہو میں دسنا انہا موسیٰ کاظم دا جنازہ زندان چکی میں کٹھے ہے روانہ لیا امام دین لاش آئے منظر دکھائے جماعتم کر لے پنڈی آلیا دو حرامی رال کے ظلفہ چو نپی آئے جنازہ باہر آیا ہے تائی تمہیں پیا پڑھدا ہائیو پنجی رجا بولو وقت سبو دے بغداد چہوکا ہائیو دھیا آج 14 سا ہائیو قیدی دا مرحبا مرحبا رونا لیا پترا جو لکھواری آکھا جوانا دا وین سنا ہولے ہولے وین آیا میں محمد آگیا اگلا وین آیا میں علی آگیا اگلا وین آیا میں حسن آگیا ایک واری سر تے ہاتھ رکھو میں وین کرینا رونا لیا سجنا دے رہے درد وقت دے رہے ایک آجیا جوان آیا جدی اکھی جو رات جاری ہے رونا لیا کلا نہیں آیا چھوٹی بھیڑ نہ لے کاظم اما دمو زخمی کیوں ہے رو رو کے آدھیے علی اکبر دی جاگیر دے وچ مینو شمر تما چے مارے میں رول گئیاں
کے پیا دیا رولے گیا قاسم باج پھرا دے ہن ماتم بن گئے رونا لیا جنا زینب قاسم دے جنازے تے آئیے رو رو کے پیا دیا رولے گیا قاسم باج پھرا دے جڑے رضا دے مکانیوں میں تنو ہے دویر سناوا رونا لیا قاسم دے اماں میں زہر پلائی نے اللہ دے نات دسات دے سار زخمی کیوں پنڈیا لیا زینب قاسم دے میت جھڑیے رو رو کے پیا دیے ہاتھوں نہیں لا سکدا چادر